بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى او کما قال اللہ تعالی فی مقام آخر للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ آقا دا نواسا علی شان وکھئے، آقا دا نواسا علی شان وکھئے، تیرہ تھلے پڑھدا قرآن وکھئے، تیرہ تھلے پڑھدا قرآن وکھئے۔ آقا دا نواسا علی شان وکھئے، تیرہ تھلے پڑھدا قرآن وکھئے، تیرہ تھلے پڑھدا قرآن وکھئے۔ جمعہ علی دے گھر جگر بطول دا، جمعہ علی دے گھر جگر بطول دا، نازا نال پڑھیا لاڈلا رسول دا۔ جمعہ علی دے گھر جگر بطول دا، لاڈا نال پڑھیا لاڈلا رسول دا۔ آقا دی چسندہ جو زبان وکھئے، سونے دی چسندہ جو زبان وکھئے، تیرہ تھلے پڑھدا قرآن وکھئے، تیرہ تھلے پڑھدا قرآن وکھئے۔ آقا دا نواسا علی شان وکھئے، تیرہ تھلے پڑھدا قرآن وکھئے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ زیبکار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ اج دی عظیم شان آمد مصطفیٰ، مقصد آمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر شرکت کرن دا اللہ تعالیٰ نے موقع عطا فرمایا۔ اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا، احباب دا اہتمام انتظام فرمانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جس طرح مولانا منیر احمد یزدانی صاحب حافظہ اللہ فرما رہے سن کہ خطیب پاکستان للکار شہین حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ تشریف نہیں لے آ سکے کسی مجبوری دی وجہ تو۔ مجبوری بھی میں تمہیں دس دینا، جمعے تو بعد حضرت قاری صاحب دے گھر بیٹا پیدا ہے، اللہ تعالیٰ اس بچے نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے،
حضرت قاری صاحب دی اکھاں دی ٹھنڈک بنائے، اور وہ بچہ اس وقت ایمرجنسی دے اندر ہے۔ قاری صاحب اس واسطے سمندری تو جمعہ پڑھا کے واپس ویاڑی چلے گئے، شرعی مجبوری انہاں دی۔ بچے واسطے بھی دعا کرو، بچے دی والدہ واسطے بھی دعا کرو، اللہ تعالیٰ انہوں سے کامل عاجلہ نصیب فرمائے۔ اور انشاءاللہ پھر کتے موقع ملیا، قاری صاحب نے مینوں حکمن کیا کہ تسی لازمی جانا ہے، ویسے میرا پروگرام چکیرے سی، انشاءاللہ اتھوں بیان کر کے میں اتھے پہنچنا ہے۔ انہاں دے حکم دی تعمیل کر دیاں، مولانا منیر احمد یزدانی صاحب انہاں دی دعوت تے تہاڈی زیارت دا موقع ملیا۔ اللہ تعالیٰ ساڈے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور ماشاءاللہ تسی دیکھ رہے ہو ساڈی محفل دے اندر رونق بزم حضرت خطیب پاکستان مولانا محمد الیاس مدنی صاحب حفظہ اللہ، میرے بعد انہاں دا بڑا جاندار شاندار خطاب ہوئے گا۔ میں حاضری لگوان واسطے آیا تے قاری صاحب واسطے دعا کرن واسطے آیا۔ میں قرآن پاک دی ایک آیا مبارکہ بلکہ دو آیا مبارکہ تو احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی جی۔ پہلی آیا مبارکہ سورہ شورا آیت نمبر 23۔ اللہ تعالیٰ نے اس آیت دے اندر ایک محبت اور ایک مودت دا ذکر فرمایا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ وجہ ہے ماشاءاللہ، چھوٹے چھوٹے بچے کے بٹھا دیندے ہو، ایک کدی کان کھچ دینے، کدی نک کھچ دینے، کدی ایک دوسرے نو کھچ دینے، تے آپ تسی پیچھے پیچھے بہ جاندے ہو، پتہ نہیں مولویاں کو ڈر لگتا ہے تانوں ہیں۔ یہ ہن بار بار اٹھن گے، کوئی آئے گا کوئی جائے گا، تہاڈا دھیان انہاں وال ہوئے گا، میرا دھیان بھی انہاں وال ہوئے گا، آن والے خطیباں دا دھیان بھی انہاں وال ہوئے گا۔ بیٹھے رہو، لیکن بچیاں نو سمجھایا کرو کہ بیٹھنا ہوندہ ہے تے مستقل مزاجی نال۔ اللہ انہاں بچیاں دیاں زندگیاں چ برکت فرمائے، تہاڈے اکھاں دی ٹھنڈک بنائے، انہاں بچیاں نو اللہ تعالیٰ زندگی دے اندر قدم قدم تے کامیابیاں تا۔ یہ دا مطلب ہے نہیں کہ انہاں نو مسیتوں کٹ دیو، یہی ساڈا مستقبل نے، انہاں ہی مسجداں آباد کرنیاں نے، لیکن خطیب دے قریب بیٹھنا سمجھدار لوگاں نو چاہیے تاکہ اچھے طریقے نال ماحول چل سکے۔ اللہ تعالیٰ تواڈے سارے تے اپنی رحمت فرمائے۔ کسی نو بات بری لگے تو میں معذرت کرنا، لیکن اس بات دا خیال رکھنا چاہیے۔ اللہ تعالیٰ ساڈے سارے تے اپنی رحمتاں برکتاں دا رزق فرمائے۔ توجہ ہے بھئی؟ ہے توجہ ماشاءاللہ؟ اللہ تانوں سلامت رکھے۔ آئیے غور کرنا، آیت نمبر 23 سورہ شورا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہہ دیجئے۔ ایک بات ذہن نشین رکھنا، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر جتھے بھی لفظ کل بولے ہے اتھے اللہ تعالیٰ نے کوئی نہ کوئی اہم مسئلہ بیان کیتا ہے۔ قرآن پاک دے اندر 337 مقامات تے لفظ کل آیا، 5 سورتاں ایسیاں نے جنہاں دا آغاز لفظ کل تو ہے، تے جتھے بھی اللہ تعالیٰ نے لفظ کل بولے ہیں مخاطب نبی پاک علیہ السلام دی ذات نو فرمایا۔ ایتھے بھی اللہ تعالیٰ نے ایک مسئلہ سمجھایا۔ میں ایک دو مثالاں قرآن پاک دیاں دے کے پھر اس آیت دا ترجمہ کرنا۔ اللہ نے اپنی توحید دا مسئلہ بیان کیتا تے گل لفظ کل تو شروع کی تھی۔ فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ تعالیٰ نے میرے بال ویکھو دھیان میرے بال، اللہ تعالیٰ نے شرک تو منع کیتا تے گل لفظ کل تو شروع کی تھی۔ فرمایا قل تعالوا اتل ما حرم ربکم اللہ تشرکوا بہ شیئا، اور اللہ تعالیٰ نے نبی پاک دی اتباع دا حکم فرمایا، گل لفظ کل تو شروع کی تھی۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ ایتھے بھی اللہ تعالیٰ نے ایک مسئلہ سمجھائے۔ فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کہہ دیجئے لا اسألکم علیہ اجرا، میرے صحابہ میرے امتیو میں تواڈے کولوں مزدوری دا سوال نہیں کردا، تواڈے کولوں درم و دینار دا مطالبہ نہیں کردا،
میں رب دی توحید دا پیغام تواڈے تک پہنچائے، آسمان والے رب نے میرے تے قرآن نازل کیتا ہے، او قرآن پاک تواڈے تک پہنچائے، رب دی توحید دی دعوت اور اللہ تعالیٰ دے احکامات تواڈے تک پہنچائے نے، بدلے دے اندر بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے، لیکن لا اسألکم علیہ اجرا، میں تواڈے کولے دے بدلے دے اندر درم و دینار نہیں مانگدا، ریال نہیں مانگدا، پیسے نہیں مانگدا، دولت نہیں مانگدا، بس اکو تقاضے او بھی رب دے کہن تے الا المودۃ فی القربى، میرے قریبیاں نال پیار کرنے، میرے اہل بیت نال محبت کرنی ہے، میرے قریبی رشتہ داراں نال محبت تے پیار تے مودت رکھنی ہے۔ اور نبی پاک دے جتنے بھی رشتے نے، آپ دیاں بیویاں انہاں دا احترام، انہاں نال محبت کرنی ہے، آپ دیاں بیٹیاں انہاں دا احترام کرنے، آپ دیاں نواسیاں نواسے انہاں دا احترام کرنے، بنو ہاشم دے جتنے بھی لوگ جڑے کلمہ پڑھ کے مسلمان ہوئے انہاں ساریاں دی عزت تے تکریم کرنی ہے۔ اے سارے رشتے عزت والے، نبی پاک دے سارے قریبی احترام والے، عزت والے، لیکن آج دی نشست جندر میں تواڈے سامنے نبی پاک علیہ السلام دیاں 4 بیٹیاں دا تذکرہ کرنا چاہنا ہاں۔ آئیے غور کرنا، توجہ کرنا، سب تو پہلی بات بیٹیاں بیٹے دین والا کون ہے؟ بولو ذرا، بیٹیاں بیٹے دین والا کون ہے؟ اللہ تعالیٰ نے حضرت یعقوب علیہ السلام نو پتران دی فوج عطا کی دی، حضرت لوط علیہ السلام نو تیاں ہی تیاں عطا کی دیاں، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے بیٹیاں بھی دیتیاں تے بیٹے بھی عطا کیتے۔ بیٹے اللہ تعالیٰ نے بچپن دے اندر بلا لے، نبی پاک دیاں 4 بیٹیاں جوان ہویاں۔ آئیے غور کرنا، بیٹیاں تے بیٹیاں دے والے عقیدہ بنا لینا، قرآن سننا، امام تازہ کرنا۔ حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِیمًا إِنَّهُ عَلِیمٌ قَدِیرٌ۔ فرمایا زمین و آسمان دی بادشاہت اللہ دے گھر دے اندر جو چاہندا پیدا کر دیندا، چاہے تے بیٹیاں دے دے، چاہے تے بیٹے دے دے، چاہے تے بیٹیاں تے بیٹے رلا کر کے دے دے، چاہے تے کچھ بھی نہ دے، مرضیاں اس رب دیاں نے، وہ جانن والے، قدرت رکھن والے۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو 4 بیٹیاں تے 3 بیٹے عطا کیتے۔ اے 4 بیٹیاں سجدہ خدیجہ دے بطن اطہر دے اندروں پیدا ہوئیاں، 2 بیٹے حضرت خدیجہ دے بطن دے اندروں پیدا ہوئے، ایک بیٹا حضرت ماریا کتیا انہاں دے بطن دے اندروں پیدا ہویا، جنہ دا نام ابراہیم ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بیٹے بچپن دے اللہ نو پیارے ہو گئے۔ نبی پاک نے صلی اللہ علیہ وسلم دیاں 4 بیٹیاں جوان ہوئیاں، 4 دی میرے پیغمبر نے شادی تے نکاح فرمایا۔ آگے گرات مختصر نبی پاک دیاں 4 بیٹیاں دا تعارف کروانا چاہنا۔ سب تو پہلی بیٹی میرے پیغمبر دی جنہ نو حضرت زینب رضی اللہ تعالی عنہا کیا جاندے، اے میرے پیغمبر دی سب تو پہلی اولاد، میرے پیغمبر دے آنگن دے اندر کھلن والا سب تو پہلا پھول، میرے پیغمبر دی رونق بن کے آن والے، میرے پیغمبر دے گھر دے اندر بہار بن کے آن والی سیدہ زینب بولو نا رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ۔ حضرات سمندار بیٹھے ہو، اولاداں والے بیٹھے ہو، جڑی پہلی اولاد ہویا کر دیئے، پاویں بیٹا ہوئے تے پاویں بیٹی ہوئے، ماپیاں نو بڑی پیاری لگ دیئے، ماپے بڑا پیار کر دینے۔ اے سب تو بڑی بیٹی میرے پیغمبر دی حضرت زینب رضی اللہ تعالی عنہ، میرے پیغمبر دے آنگن دے اندر حضرت زینب نے آنکھ کھولیے، کیا منظر ہوئے گا؟
میرے پیغمبر دے گھر دا کیا ماحول ہوئے گا میرے پیغمبر دے گھر دا کہ جس گھر دے اندر حضرت زینب دے آنکھ کھولی جدا بابا محمد دے تے جدی اماں خدیجہ رضی اللہ تعالی عنہ اور نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں دے بارے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے جدو اللہ تعالی نے میرے پیغمبر نو مقام نبوت دن سرفراز کر دیتا جدو اللہ تعالی نے میرے پیغمبر نو نبوت عطا کر دیتی یعنی میرے پیغمبر نے نبوت دا اعلان کر دیتا ہے نبوت دا اعلان میرے پیغمبر نے فرمائے تے رحمت کائنات دا اعلان سن کے سب تو پہلا جنہ کلمہ پڑھے آئے او اماں خدیجہ تے اماں خدیجہ دیاں بیٹیاں نے سب تو پہنا کلمہ پڑھن والیاں میرے پیغمبر دیاں بیٹیاں اے میرے پیغمبر دی بیٹی سیدہ زینب جوان ہویاں نے انہاں جوانی دے اندر قدم رکھیے حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دی بہن حالہ بنت خویلد اللہ حضرت خدیجہ دے کول آئیاں آ کر کے کہن لگیاں خدیجہ تیری بیٹی زینب جوان ہو گئی ہے میرا بیٹا بلعاص جوان ہو گئی ہے میرا دل کر دے تو اپنی بیٹی دا ہاتھ مینوں دے دے میں اپنی بیٹی دا حق مینوں دے دے میں حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ کہن لگیاں حالا رک جا ذرا میں نبی پاک نال مشورہ کر لواں میں نبی پاک کولوں پوچھ لواں میرے پیغمبر دے کول حضرت خدیجہ آئیاں نے ہلے تک میرے پیغمبر نے نبوت دا اعلان نہیں سی کیتا ابو العاص نے ہلے تک کلمہ نہیں سی پڑھیا میرے پیغمبر کول حضرت خدیجہ کے کہن لگیاں سونیاں زینب دی خالہ آئی ہے تے زینب دا رشتہ لینا چاندی ہے واڈا کی مشورے تے ابو العاص واسطے رشتہ مانگ دی پئی ہے میرے پیغمبر نے حضرت ابو العاص دی تعریف فرمائی ہے تے رشتے والوں ہاں کر دیتی ہے یہ دے تو پتہ چل دے میرے پیغمبر ابو العاص دیاں عادتاں تو واقف سن ابو العاص دیاں جناب زندگی تے کردار تو واقف سن سمجھدار بیٹھیو بندہ اپنی بیٹی دا رشتہ عام کسے بندے نو دیندا نہیں جے دیندہ اللہ کو اکبر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے خواہ کر دیتی ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی دا نکاح حضرت ابو العاص نال کر دیتے ادھر نبی پاک نے نبوت دا اعلان کیتے حضرت زینب نے تے کلمہ پڑھ لیے لیکن ابو العاص نے کلمہ کوئی نہیں پڑھیا میرے پیغمبر مکیوں کی جرت کر کے مدینہ منورہ چلے گئے نے ادھر بدر دا مار کا سج گئے میرے پیغمبر علیہ السلام اپنے صحابہ نو لے کر کے بدر دے میدان دے اندر گئے نے ادھر مکے والے مکے دے کافر نبی پاک دے مقابلے دے اندر بدر دے میدان تے آئے نے انہاں مقابلے دے اندر آن والے دے اندر میرے پیغمبر دے چچا عباس بھی نے تے نبی پاک دے دماد ابو العاص بھی نے اللہ کو اکبر اللہ دا کرنا ایک جتھا 70 لوگاں دا صحابہ دے نرگے دے اندر آئے انہاں قتل کر دیتا ہے انہاں نو جہنم واصل کر دیتا ہے تے 70 کافر قیدی بن گئے نے انہاں قیدیاں دے اندر حضرت ابو العاص بھی نے تے حضرت عباس بھی نے اج قیدیاں نو خط کڑیاں لگیاں نے بیڑیاں لگیاں نے تے جدوں مدینے دی دھرتی دے اندر داخل ہوئے نا اللہ یسرب دے اندر داخل ہوئے نا مدینہ پاک دے اندر قدم رکھیاں تے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ انہاں قیدیاں دیاں ہاتھ کڑیاں ٹیلیاں کر دیو انہاں واسطے آسانیاں پیدا کر دیو اللہ اکبر اور نبی پاک اپنے صحابہ کو مشورہ کر لینے میرے صحابہ انہاں قیدیاں دے بارے کی کرنا چاہیے ہے صحابہ کہنے نے کچھ صحابہ کہنے لگے سونیا فدیہ لے لو تیرے آ کر دیو حضرت عمر کہنے لگے سونیا جدا رشتہ دار ہے او دے حوالے کر دیو اللہ اکبر تاکہ اس رشتہ دار دی گردن رشتہ دار خود اڑاوے ساڑیاں محبتاں اسلام واسطے نے ساڑیاں نفرتاں اسلام واسطے نے ساڑیاں محبتاں اسلام واسطے تے نفرتاں بھی اشداء علی الکفار رحماء بینہم حضرت ابو بکر کہندے نے سونیا انج کرو فدیہ لے کے رہا کر دیو نبی پاک نے
حضرت عمر دا مشورہ نہیں لیا، حضرت ابو بکر دا مشورہ من لیا، کیونکہ نبی پاک آپ بھی نرم، آپ علیہ السلام دے یارے گار ابو بکر بھی نرم، آپ نے فیصلہ جاری کر دیتا جتنے قیدی نے انہ دے ورثاء آن فدیہ لے کے اپنے قیدی چھڑا کر کے چلے جان۔ توجہ کرنا، حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے اعلان کیتے، ادھر میرے پیغمبر دی بیٹی زینب رضی اللہ تعالیٰ مکہ المکرمہ دے اندر موجود نے، تے میرے پیغمبر علیہ السلام دا اعلان سنیا نا، اپنے گلے دا ہار اتار دیتے، اپنے دیور عمر بن ربیع نو دے دیتے، لے عمر لے جا میرے باپ محمد نو جا کے سلام کہنا، اے ہار انہاں دی خدمت اندر پیش کر دینا کہ ہاں رکھ لو میرے خامن نو رہا کر دیو۔ اور عمر بن ربیع ابو العاص تے بھائی چل دے میرے پیغمبر دی خدمت اندر آئے، ہار میرے پیغمبر نو پیش کر دیتا ہے، سونیا تواڈی بیٹی نے پیغام تے سلام بھیجیے تے ہار بھیجیے، ہار رکھ لو تے ابو العاص نو رہا کر دیو۔ میرے پیغمبر نے کر کے ہار وندے پینے تے اکھاں دے اندروں آنسو بہندے پینے، نبی پاک دی اکھاں ڈول پیاں، رحمت کائنات علیہ السلام رو پہ۔ وہ دی وجہ ایوے جدوں حضرت زینب دا نکاح ابو العاص نہ لویا سی، حضرت خدیجہ نے اپنے گلے دا ہار اتار کر کے اپنی بیٹی زینب نو تحفے دے طور تے دیتا سی۔ آج میرے پیغمبر نے غار ویکھیے تے نبی پاک دے سامنے او منظر سامنے آ گئے نے، حضرت خدیجہ دیاں یاداں آ گئیاں نے تے اپنی بیٹی دے گھر دی غربت یاد آ گئی ہے۔ پوری کائنات دے امام دی بیٹی ہے، لیکن گھر دے اندر اتنا پیسہ کوئی نہیں کہ پیسے دے کے اپنے خامن نو رہا کروا لوے، ایک باز سے نشین کر لینا۔ میرے پیغمبر دیاں بیٹیاں نے اس عالم دے اندر اپنے خامن دے اندر کر رہ کے گزارا کیتے ہیں، پاویں دکھ آئے نے پاویں سکھ آئے نے، امت دیاں بیٹیاں نو پیغام دیتا ہے، اور نبی دے امتیو نبی دی امتیو بیٹیو جتھے ماں باپ نکاح کر دین دکھ ہوئے سکھ ہوئے اتھے گزارا کرنا چاہیے ہے، حالات نال کمپرومائز کرنا چاہیے، اے دکھ سکھ میرے اللہ تعالیٰ دی طرفوں آیا کر دینے، حالات چنگی ہون تے پھر بھی خامن دا ساتھ دینے، حالات ماڑے ہون پھر بھی خامن دا ساتھ دینے۔ میرے پیغمبر دی بیٹی نے اپنے خامن دن وفاواں کیتیاں نے، میرے پیغمبر نے غار ویکھیا آپ رو پیتے، آپ فرماندے صحابہ میں نے ایک مشورہ دیو نا، انج کریے کہ ہار بھی واپس کر دیئے تے ابو العاص نو میرے آ کر دیو، تواڈا کی مشورہ ہے؟ صحابہ کہندے نے سونیا جویں تواڈا دل کردے سانو قبول ہے، جے ابو العاص زینب تواڈی بیٹی لگ دیئے تے ساڈی بھی تے کچھ لگ دیئے، ابو العاص تواڈا دماد لگ دے تے ساڈا بھی تے کچھ لگ دے، سونیا جویں تواڈا دل کردہ فیصلہ کر لو۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے لے ابو العاص ہار بھی لے جاؤ تے تینوں رہا بھی کر دیتا ہے، لیکن شرطیں ویکھ جاندیاں سار مکیوں مدینے میری بیٹی نو روانہ کر دینا۔ ابو العاص وعدہ کر کے چلے گئے نے، جا کے میرے پیغمبر دا پیغام دیتا ہے، حضرت زینب نو تیار کیتے اپنے بھائی نو نال روانہ کر دیتا ہے۔ ادھر حضرت زینب چلیاں نے، ادھر مکے دے چودھریاں نو پتہ چلے آج مکیوں محمد پاک دی بیٹی جا رہی ہے صلی اللہ علیہ وسلم، اس نبی دی بیٹی جا رہی ہے جنہیں بدر دے میدان تے ساڑھے کافران دا ساڑھے سرداران دا کلا کما کیتا ہے، کیوں نہ جوئے کیوں نہ گوئے آجو نہ کڑو بدلا دے آڈے محمد دے کونوں محمد دی بیٹی دے شکل دے اندر بدلا لے آجا، ہائے میرے پیغمبر دا دشمن کڈا کمینہ دشمن ہے، تیاں پیڑا نوے کے تے دشمن بھی رحم کر جایا کر دینے، لیکن میرے پیغمبر دیاں بیٹیاں کونوں بدلے لے گئے، ایک ظالم کے بڑے آئے حبار بن اسود نامی حضرت زینب دے طاقب دندر نکلے، حضرت زینب سواری تے سوار سن، بیٹیاں والیوں ذرا دل تھام کے بعد سماعت کرے آجے، انہیں دوروں نیزہ مارے، حضرت زینب دے پیڑ دے اندر آ کر کے نیزہ لگیے، سجیدہ زینب سواری تو گر جاندیاں نے، اس وقت حضرت زینب حاملہ سن، ہم
حمل ساقط ہو گیا، خون دے پوارے تے تتیریاں چل پئیاں نے۔ حضرت زینب نے اپنے سر دا دوپٹہ پکڑے، وہ تے دو ٹکڑے کر لینے، ایک ٹکڑا پیٹ تے بننے تے دوسرا ٹکڑا اپنے سر تے لے لیے۔ تے میرے پیغمبر دی بیٹی نے امت دیاں بیٹیاں نو پیغام دیتا ہے کہ محمد دی بیٹی ہوئے جنہیں زخمی ہو کے خون دے نال لت پت ہو کے اپنا سر ننگا ہون دیتا، خون دے اندر لت پت ہو کر کے زخمی ہو کر کے بھی اپنے سر نو ننگا نہیں ہون دیتا۔ کیڑیاں مجبوریاں نے اڈ دی بیٹی بازاراں دے اندر سروں ننگی، اڈ دی بیٹی کالج دے اندر سروں ننگی، اڈ دی بیٹی یونیورسٹی دے اندر سروں ننگی، اڈ دی بیٹی بازار دے اندر سروں ننگی، اڈ دی بیٹی مینار پاکستان دے احاطے دے اندر لوگاں نو کٹھیاں کر کے اپنے جسم دی نمائش کر کے لوگاں دے سامنے فیمس ہونے واسطے سر دا دوپٹہ اتارے، اپنے جسم دی نمائش کرے، تے پھر پاکستان تے اسلام نو بدنام کیتا جائے جی پاکستان دی بیٹی نہ لے ہو گئے، اسلام دی بیٹی نہ لے ہو گئے۔ اور جڑی عورت اپنے جسم دی نمائش کرے وہ نہ پاکستان دی بیٹی ہو سکتی ہے نہ اسلام دی بیٹی ہو سکتی ہے۔ جڑی عورت اپنے جسم دی نمائش کرے وہ پاکستان دی بیٹی نہیں، وہ اسلام دی بیٹی نہیں۔ اسلام دی بیٹی مر جاندی ہے لیکن اپنے جسم نو غیر محرم دے سامنے ظاہر نہیں کردی۔ اسلام دی بیٹی او دا بیٹا بھی اللہ دی قسم شہید ہو جائے تے اپنے جسم تے غیر محرم دی نظر نہیں پہن دیندی۔ یاد جے نا حضرت ام خلاب دا واقعہ رضی اللہ تعالیٰ عنہ، بیٹا شہید ہو گیا، پاری کپڑا اپنے جسم تے لے، جسم چھپایا ہے، نبی پاک دے کڑائی صحابہ نے آندیاں ویکھیا اس عورت نو کی ہو گیا، بیٹا شہید ہویا تے سارا جسم چھپائے، تے اس ماں نے اسلام دی بیٹی نے پیغام دیتا، مدینے دی ریاست دے اندر تربیت حاصل کرنے والی بیٹی نے پیغام دیتا، کہنے لگی میرا بیٹا شہید ہو گیا ہے، میرا بیٹا دنیا تو چلا گیا، میرا حیا نہیں مریا۔ بیٹے دی شہادت نے بھی اسلام دی بیٹی نو بے پردہ نہیں ہون دیتا۔ اللہ اکبر اللہ۔ آئیے غور کیجئے حبیب گریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دی بیٹی خون دن اللہ تو پاتے لیکن اپنے جسم نو اپنے ساتھ نو ننگا نہیں ہون دیتا۔ ادھر نبی پاک نے مدینیوں اپنے دو صحابہ نو بھیجئے، آپ فرما دین میرے صحابہ فلاں مقام تے چلے جو اوتھے میری بیٹیاں دی پئیوں نو لے کے آنا۔ صحابہ پہنچ گئے نے، حضرت زینب نو نال لے کر کے مدینہ منورہ پہنچے نا، نبی پاک نے بیٹی نو آندیاں ویکھیا، جویں جویں نبی پاک دی بیٹی قریب آندی جا رہی ہے، آڈے کئیاں سالاں بعد پیو تی دیاں ملاقات ہون والیاں نے۔ اللہ اکبر، ادھر میرے وال ویکھیں آجے، اللہ اگر تسی ایتھے ہی متوجہ ہو تو میں ایک گل سمجھانا چاہنا، باپ تے بیٹی دا پیار بڑا نوکھا ہویا کر دے، باپ تے بیٹی دا رشتہ بڑا الگ ہویا کر دے، بیٹی نو تکلیف ہوئے تے باپ دا کلیجہ مٹھی جمدر آ جاندے، تے باپ نو تکلیف ہوئے تے اللہ دی قسم بیٹی پریشان تے دکھی ہو جاندی ہے۔ انہوں اپنے کار دے جتنے بھی سکھ ملن، انہوں اپنے کار دیاں جنیاں بھی خوشیاں ملن، انہاں دے ہاتھ اٹھ دینے تے دعاواں کرنی، اللہ میرے ماپیاں دی خیر ہوئے، شالا میرے ویران دی خیر ہوئے۔ آج میرے پیغمبر دی بیٹی کئیاں سالاں بعد اپنے باپ نو ملن واسطے آ رہی ہے، میرے پیغمبر نے ویکھیا نام سجیدہ زینب رضی اللہ عنہا دا اینے کر کے جسم خون دے نال لت پت دے کپڑے خون دے نال لبڑے، میرے پیغمبر اگے بڑے، آپ نے صلاۃ و سلام نے اپنی بیٹی نو اینے کر کے اپنے ہتھاں دے اندر لے آؤ، آپ فرماندے نے میری بیٹی دسنا تے نال کتنے کنے سلوک کیتا ہے۔ سجیدہ زینب اینے کر کے اکھاں ڈول پیاں تے رو کر کے کہن لگیاں بابا جان میرے تے غبار بن اسود نے ظلم کیتا ہے، اے نبی پاک نے
بیٹی دے سر تے دستے شفقت رکھے آپ فرماندے نے بیٹی صبر کر اللہ اجر عطا کر دے گا تے نبی پاک نے بیٹی نو بٹھا دیتے ہیں تے صحابہ نو مخاطب ہو کے فرمایا آپ فرماندے نے میرے صحابہ بار بن اسود اج تو بعد کعبے دے غلاف نال وی چمٹیا نظر آئے تے انہوں پھڑ کے قتل کر دیو کیونکہ انہیں محمد دے جگر نو ہاتھ پائے انہیں محمد دا دل دکھائے صلی اللہ علیہ وسلم اے میرے پیغمبر دی بیٹی ایس زخم دے بعد تقریباً 5 یا 6 سال زندہ رہیاں نے اللہ کو اکبر اس زخم دی تکلیف دی وجہ کر کے اللہ نو پیاریاں ہو گئیاں نے کہ نبی پاک فرمایا کر دے سنگی یا فضلو بناتی اے میری بیٹی میریاں باقیاں بیٹیاں چو شان والی ہے باقیاں بیٹیاں چو مقام والی ہے کیونکہ میری اس بیٹی نو میری وجہ کر کے بڑیاں تکلیفاں دیتیاں گئیاں نے اس میری تینوں میری وجہ کر کے بڑے دکھ دیتے گئے نے وہ دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دیاں دے دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دیاں دے پوچھیوں نہ کولوں جیڑے دکھیے نہ جیاں دے ماپیاں دے گھر پیر رکھنے جنے بغام دیاں گھر ماپیاں دے امانتان دیاں گھر ماپیاں دے رحمتان ہوندیاں ماپیاں نو دکھی آوے بک بک روندیاں بک بک روندیاں تے رحمت سمجھ کے بیٹی ماپے ریجا نال پال دے اس دی تو کیرنوے رکھ دے سنبھال کے وہ بابل دا گھر چھاڑے ماپیاں دا گھر چھاڑے ایک دن ٹور جان دیاں گھر ماپیاں دے امانتان ہوندیاں اللہ میں قربان جاوائے میرے پیغمبر دی بیٹی سجیدہ زینب ڈٹینل بات بیان کریے بات لمبی ہو جائے گی اینا تو چھوٹی بیٹی سجیدہ رکیہ سب کہہ دو رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالی عنہ نبی پاک نے انہاں دا نکاح حضرت عثمان رضی اللہ تعالی کو دنال کیتا تے میرے پیغمبر علیہ السلام دی بیٹی ہے جدے بارے نبی پاک نے فرمایا حضرت ابراہیم تے حضرت لوط علیہ السلام دے بعد سب تو پہلا جوڑا عثمان دا تے رقیہ دے جنہ اللہ دی رضا دی خاطر ہجرت کیتی ہے اللہ اکبر جنگ بدر ہوئی نا میرے پیغمبر السلام دی بیٹی سجیدہ رقیہ بیمار نے اللہ نبی پاک فرماندے نے عثمان تو میری بیٹی دا خیال رکھ تیمارداری کر اللہ تعالیٰ تینوں بدری سے آبا جنہ ثواب بھی عطا کرے گا تے مال غنیمت دا حصہ بھی عطا کرے گا ادھر جناب میرے پیغمبر دی بیٹی بیمار ہے نبی پاک میدان بدر دے اندر لڑائی واسطے گئے نے تے بار بار حضرت عثمان نو کہندی عثمان جی ذرا جاؤ نا بدر دے رستے تے پتہ کر کے آؤ میرے بابے دی کو خیر خبر لے کے آؤ حضرت عثمان جانتے نے رائی جاندے مسافران پوچھ دینے کو بدر دی موقع تے وہ بدر دے میدان تو کو خبر ملی ہوئے تے دسونا کوئی خبر نہ ملی آخر میرے پیغمبر دی بیٹی اپنے بابے محمد درہ تک دیاں دنیا تو ریلت فرما گئیاں ادھر اللہ نے بدر دی پتہ تا کی دیئے ادھر غدر تے رکیاں دنیا تو ٹر گئیاں نے میرے پیغمبر مدینے دندر واپس آئے نا رحمت کائنات نے صلاۃ و سلام دے استقبال واسطے مدینے والا ہے میرے پیغمبر نے ویکھیا نہ تے ادھر تے رقیہ نظر آ رہی نے تے نہ قدر عثمان نظر آ رہے نے رحمت کائنات دیاں متلاشی نظراں ویکھ کے صحابی کہن لگیا سونیاں تسی عثمان نو لبدے پے جے عثمان تے قبرستان نے تواڈی بیٹی رقیہ نو دفن کرن واسطے گئے نے آپ فرماندے نے دلونی الا قبر میری بیٹی
بیٹی دی قبر تے لے کے جاؤ. نبی پاک حضرت رقیہ دی قبر تے گئے نے, دعاواں کیتیاں نے. حضرت عثمان پریشان میرے وال ویکھیا جے. میں انشاءاللہ 10-15 منٹاں دے اندر بات سمیٹنا چاہ رہا ہاں. میرے پیغمبر تے صحابی حضرت عثمان پریشان نے تے حضرت عمر چل دے آئے. آ کر کے کہندے نے عثمان میں اپنی بیٹی حفصہ دا نکاح تیرے نال کرنا چاہنا وا, تیرا کی راب دے. حضرت عثمان حالے تک اس غم دے اندر نے تے حضرت رقیہ جدائیاں دے کے چلیاں گیاں نے. حضرت عثمان فرماندے نے عمر جی حالے تک میں اس بارے کوئی فیصلہ نہیں کر سکتا. حضرت عمر چل دے حضرت ابو بکر کو آئے. آ کر کے کہنے لگے ابو بکر میں اپنی بیٹی حفصہ دا رشتہ تینوں دینا چاہنا وا, اپنی بیٹی حفصہ دا نکاح تے نال کرنا چاہنا وا. حضرت ابو بکر نے خاموشی اختیار کی تھی. حضرت عمر نو غصہ لگیا, میرے پیغمبر کو آئے. حضرت عثمان دی شکایت لائی, حضرت ابو بکر دی شکایت لائی. سونے عثمان نو بیٹی دا رشتہ پر کیتے, انہیں کو گل نہیں کی تھی. ابو بکر نو اپنی بیٹی دا رشتہ پر کیتے, انہیں کو گل نہیں کی تھی. میرے پیغمبر فرماندے نے عمر پریشان نہ ہو, اللہ تعالی عثمان نو حفصہ نالو بہتر بیوی عطا کر دے گا, اور حفصہ نو عثمان نالو بہتر شوہر عطا کر دے گا. اللہ اکبر اللہ. پھر حضرت حفصہ دا نکاح میرے پیغمبر نہ لویا. حضرت ام کلثوم میرے پیغمبر دی بیٹی دا نکاح حضرت عثمان نہ لویا. آپ فرماتے نے میں اپنی بیٹی ام کلثوم دا نکاح اللہ دی وحی دے نال عثمان دے نال کیتا ہے. ہائے میں قربان جاواں, کتنی خوش نصیب ہے میرے پیغمبر دی بیٹی جدا نکاح آسمان تو اللہ دی وحی دے نال ہویا. اللہ اکبر اللہ. ام کلثوم رقیہ زوجہ دیاں, ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہے. او سبحان اللہ. ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں گے, بیویاں غنی عثمان دیاں سونے نبی دیاں گے, بیویاں غنی عثمان بیویاں غنی عثمان دیاں سونے نبی دیاں گے. دورا دما ابن عفان سائندہ, دورا دما دے ابن عفان سائندہ, دورا دما دے سڑی بلی ودی ابلیس دی اولاد, سڑی بلی ودی ابلیس دی اولاد. ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں گے, بیویاں غنی عثمان دیاں سونے نبی دیاں گے. اللہ اللہ توجہ کرنا, غور کرنا. ایک نہیں چار دختران رسول ہیں, ایک نہیں چار دختران رسول ہیں, زینب رقیہ کلثوم تے بطول ہیں. زینب رقیہ کلثوم تے بطول. ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں گے, بیویاں غنی عثمان دیاں سونے نبی دیاں گے. اللہ اللہ میں قربان جمع. حضرت ام کلثوم دے بطن دے درو اللہ تعالی حضرت عثمان ایک بیٹا عطا کیتا جدا نام عبداللہ. چھوٹی عمر دے اندر اللہ نو پیار ہو گیا, اور نبی پاک علیہ السلام دی بیٹی حضرت ام کلثوم دنیا تو ریلت فرما گیا. ایک حضرت انس فرماندے نے جو ام کلثوم بہت ہویاں نا, میں ویکھیا نبی پاک علیہ السلام اپنی بیٹی دی قبر تے بیٹھے روندے پے نے, اکھاں تے آنسو باندے پے نے, تے آپ فرماندے پے نے کون ہے جنہیں اج دی ساری رات عبادت دے اندر گزاری ہوئے. حضرت ابو طلحہ انصاری سب کہہ دو رضی اللہ
اللہ تعالی رضی اللہ تعالی کو اینڈ کر کے عرض کر دینے سنیا میں حاضر ہوئے میرے پیغمبر فرماتے ہیں اترو نہ قبر دے اندر حضرت علی بھی اترے فضل بن عباس بھی اترے حضرت ام کلثوم نو قبر دے اندر لنج کر کے لٹا دیتا میرے پیغمبر نالے اپنی بیٹی دی قبر تے مٹی پا رہے سن تے پڑھ رہے سن مینا کا خلقناکم وَفِيهَا نُعِيدُكُمْ وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَىٰ نبی پاک پڑھ رہے سن بسم اللہ وعلا ملت رسول اللہ اللہ اکبر اللہ اے میرے پیغمبر دی بیٹی ام کلثوم اس دنیا تو رحلت فرما گیاں تے چوتھی نبی پاک دی بیٹی جنہاں نو حضرت فاطمہ سب کہہ دیو رضی اللہ تعالی بولو نا رضی اللہ تعالی عنہ کے آ جاندے جوانی جندر قدم رکھیں حضرت علی نال نکاح کر دیتا ہے اللہ تے نبی پاک دیوں نے کہا فرمان لگے آپ فرماتے نے فاطمہ بیٹی میں علی نال تیرا نکاح دا ایمان ویکھ کے کردا پیا واں تے اس واسطے کردا پیا واں کہ علی سب تو پہلا اسلام لے آن والے علی سب تو پہلا بولو ذرا علی سب تو پہلا اسلام لے آن والے رضی اللہ تعالی عنہ تے سیرت نگار لکھ دے نے حضرت علی نے جدوں کلمہ پڑھیا عمر 9 یا 10 سال سی عمر کنی سی بولو ذرا کنی سی 9 یا 10 سال نبی پاک دے کئی صحابی نے جنہاں نے 8 سال دی عمر دے اندر کلمہ پڑھے کئی صحابہ نے 10 سال دی عمر دے اندر کلمہ پڑھے کئی صحابہ ایسا نے جنہاں 13 سال دی عمر دے اندر کلمہ پڑھے کئی صحابی ایسے نے جنہاں 12 سال دی عمر دے اندر کلمہ پڑھے تے خیر نال ہن پاکستان دی اسمبلی چ ایک بل پیش ہویا ہے کہ 18 سال دی عمر تو پہلا جڑا بندہ کلمہ پڑھے غیر مسلم تے او دا کلمہ ہے کیسی گل ہے ریاست مدینہ بن رہی ہے مدینے دی ریاست بن رہی ہے مدینے دی ریاست اسلام واسطے بنی سی 18 سال تو پہلا کو بچہ کلمہ پڑھ لوے تے جیدی تبلیغ تو متاثر ہوئے او دے کھاتے کم پہ جانا ہے مدنی صاحب تے پھر رگڑے گئے نا ہیں کیوں جی مدنی صاحب تو اڈی خیر نہیں ہونے تیاری کرو اللہ ساڑھی دعوت سن کے علماء دی دعوت سن کے اگر کوئی یہودی کوئی عیسائی کوئی سکھ 18 سالوں تو پہلا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے انہوں مسلمان نہیں رہن دیتا جائے گا جس مولوی دی تبلیغ سن کے مسلمان ہو گیا وہ مولوی دی بھی خیر نہیں ریاست مدینہ بن رہی ہے حضرات ہسن والی گل نہیں افسوس والی بات ہے وہ ایتھے پاکستان ہے جڑا اسلام پہ نام پہ حاصل کیتا گیا ہے ایتھے 18 سال دا بچہ کلمہ نہیں پڑھ سکتا یہودی عیسائی سکھ حالہ نبی پاک نے فرمایا ہر پیدا ہونے والا بچہ اسلام دی فطرت تے پیدا ہوندہ ہے ہر بچہ اسلام دی فطرت تے پیدا ہوندہ ہے اگے جویں دی تربیت ہوندی ہویں بچہ ہو جاندہ ہے دیکھو بخاری دی بڑی مشہور حدیث ہے نبی پاک نہ لے کہ یہودیاں دا بچہ پیار کردا سی آپ واسطے تحفے طائف لے کے آندا یہ بیمار ہو گیا کئی دن نبی پاک دی خدمت اندر حاضر نہیں ہویا آپ فرماتے ہیں میرے صحابہ وہ بچہ نظر نہیں آندا سونے ہم بیمار ہے آپ فرماتے ہیں چلو خبر لے کے آئیے تیمارداری کر کے آئیے نبی پاک علیہ السلام صحابہ نو نال لے کے گئے اس بچے دے گھر دے اندر داخل ہوئے اجازت لے کے داخل ہوئے اللہ اکبر اللہ نبی پاک دے قریب جا کے بیٹھ گئے آپ نے دیکھا نا بچہ موت و حیات دی کشمکش دے اندر ہے نبی پاک علیہ السلام فرماتے ہیں یا غلام قل لا الہ الا اللہ اے غلام کلمہ پڑھ لے کی کر لے عربی دے اندر لفظ غلام یا ولد ادوں تک بولے آ جاندہ ہے جدوں تک بچہ بالغ نہیں ہوندہ جدوں تک بچہ بالغ نہیں ہوندہ اللہ یہ دا مطلب ہے اس بچے دی عمر کو 10-11 سال ہونی ہے بالغ نہیں یہودی باپ کول بیٹھے مدینہ شہر مدینے دا گھر اللہ یہودیاں دا گھر
میرے پیغمبر فرماندے نے او بچہ کلمہ پڑھ لے. انہیں انج کر کے باپ دے چہرے وال ویکھیا تے میں کہنا وا باپ کہندا ہونا ہے پوت گل مان لے ایہو جے چہرے روز روز نہیں گھر آیا کر دے. ایہو جیاں ہستیاں روز روز گھر نہیں آندیاں. اتے ابل قاسم بیٹا محمد دی گل مان لے صلی اللہ علیہ وسلم. اس بچے نے کلمہ پڑھیا نال ہی کلمے دے حرم مکمل ہوئے نے بچے دیاں ساواں مک گئیاں نے. میرے پیغمبر فرماندے نے الحمدللہ الذی انقذہ من النار. اللہ تیرا لاکھ شکر ہے اس بچے نو محمد دی وجہ کر کے جہنم تو بچ کے تو جنت عطا کر چھڈی ہے. ہن مینوں دسو او 10-12 سالاں دا بچہ یہودیاں دے گھر دے اندر میرے پیغمبر دی تعلیم تو متاثر ہو کے آپ دی تبلیغ تو متاثر ہو کے کلمہ پڑھ گیا. او دا اسلام کیڑے کھاتے چ پاؤ گے؟ جے 18 سالاں تو پہلا کلمہ نہیں منیا جانا پھر حضرت علی دا اسلام کیڑے کھاتے چ پاؤ گے؟ حضرت انس نے 8 سال دی عمر دے اندر کلمہ پڑھے اونا دا دین اسلام کیڑے کھاتے پاؤ گے؟ ڈر جو رب کھڑو کیوں رب دے عذاب نو دعوت دین دیو؟ اللہ اکبر اللہ اسی انشاءاللہ ایسے بل نو پھاڑ کر کے ردی دی ٹوکری بنا دواں گے. سانو ایسا بل منظور ہے؟ تانو منظور ہے؟ جے نہیں منظور ہاتھ چوک کے دسو اے بل منظور ہے؟ نہیں. اللہ دی قسم جب تک پاکستان دی دھرتی تے علماء حق زندہ نے نہ ختم نبوت دے بارے کوئی غداری دا بل پاس ہو سکدے نہ ناموس صحابہ دے بارے کو بازار دے اندر نکل سکدے نہ نبی پاک دی ناموس دے واسطے کو گستاخی کرے تے اسی برداشت کر سکنے ہاں نہ اسلام دے بارے کو گل کرے تے اسی برداشت کر سکنے ہاں. بے شک اسی کمزور ہاں ساڈے او ایمان نہیں رہے پر ایڈے بے ضمیرے نہیں ہو گیا ساڈے اسلام دا سودا کر لیا جائے. اسی ایڈے بے ضمیرے نہیں ہوئے نبی پاک دی ختم نبوت تے ڈاکا پوے تے اسی چپ کر کے بیٹھ جائیے. ایڈے نہیں گرے کہ صحاب محمد دے تبرہ تے تان کی دی جائے اسی چپ کر کے بیٹھ جائیے. نہیں بیٹھاں گے جب تک جسم دے اندر جان ہے منہ دے اندر زبان ہے جسم دا ایک ایک قطرہ بول کر کے کہے گا اصحاب محمد زندہ باد، ختم نبوت زندہ باد، اسلام زندہ باد، پاکستان زندہ باد. کیوں بھی تیار ہو نا؟ ختم نبوت دا نعرہ لان واسطے تیار ہو؟ صحابہ دی عظمت دے دفاع دا نعرہ لان واسطے تیار ہو؟ اسلام زندہ باد دا نعرہ لگان واسطے تیار ہو؟ پاکستان زندہ باد دا نعرہ لگان واسطے تیار ہو؟ پاکستان ساڑے تے ساڑے وڈیاں اسلام واسطے حاصل کیتا ہے اسی اور کو جوڑ دینا نہیں. اللہ بات دور نہ نکل جائے مکائیے حبیب گریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم درہ محبت پیار درود پاک پڑھو جناب محمد. میں شعر اس واسطے نہیں پڑھدا پہ انشاءاللہ سارے شعر مدنی صاحب نے سنانے نے. حبیب گریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم. چلو تھوڑا جائے حصہ سنا پا جاواں. اللہ اللہ توجہ کرنا غور کرنا. اللہ میرے پیغمبری صلاۃ و سلام دا نام نامی اس میں گرامی سن کے درود پاک پڑھیا کرو اور ٹھار جایا کرو. اللہ اللہ سونا لال حلیمان دا او سبحان اللہ. اللہ سونا لال گلی ماندہ پیارا لال گلی ماندہ سونا لال گلی ماندہ پیارا لال گلی ماندہ. مکے دا یتیم آیا بن کے غم خار یتیمان دا او سبحان اللہ. مدنی صاحب پنڈ والے نال میرا بڑا پیار ہے. اللہ زندہ باد. حضرت مدنی صاحب او بابا جی عبدالستار صاحب بیٹھے نے انہاں دی وجہ کر کے اس پنڈ نال مینوں خاص محبت ہے.
وہ میرے واسطے کدی کدو لے کے جاندے نے، کدی گڑ لے کے جاندے نے، کدی ٹافیاں لے کے جاندے نے۔ دعا کرو اللہ انہاں بزرگاں نو صحت عطا فرمائے، اللہ انہاں دی زندگی چ برکت فرمائے، اللہ بابا جی عبدالستار صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا، سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا، مکے دا یتیم آیا بن کے غم خار یتیمان دا، سونا لال گلی ماندا، مٹھڑی بولی مشک پسینہ سونے گنی رخسارے، ختم نبوت والی رب نے سار تے رکھی دستارے، پھلکاں تیرا پسدیا آجا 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 ہووے میل کریمان دا۔ سونا لال کو سبحان اللہ۔ مدنی صاحب نے ایک پیغام دیتا ہے، میں تقریر ان مکان لگیا سیرت فاطمہ رضی اللہ کو تعالی انشاءاللہ ادھار سے سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا، مکے دا یتیم آیا بن کے غم خار یتیمان دا، سونا لال گلی ماندا۔ اور پورا ٹیل لانا جے مقصد آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کانفرنس دے اندران والی ہو، اپنی محبت اظہار کرنا جے، پیار دے اظہار کرنا جے، ہاتھیں عبداللہ نشرہ سینہ سونی پاک پیشانی، سون مکھڑا اللہ ہاتھیں عبداللہ نشرہ سینہ سونی پاک پیشانی، تک کے مکھڑا میرے نبی دا ہوئی دنیا دیوانی، جس دے نام اندر وکھرا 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 دسے جوڑے دومی ماندا، دسے جوڑے دومی ماندا، سونا لال گلی ماندا پیارا لال گلی ماندا، سونا لال۔ ویسے میری تقریر ہونے شروع ہونی سی دیتے ہی میں مکان لگا نا جملے آتے، رسول نانا بابا علی ہے اجے بھی پوچھنے حسین کی ہے، رسول نانا بابا علی ہے اجے بھی پوچھنے حسین کی ہے، ماں حسین دی سونے دی دھی ہے اجے بھی پوچھنے حسین کی ہے، حسین کو تے نبی پڑھیا، حسین کو تے نبی پڑھیا، حسین راگے نبی تے چلیا، اہل بیت دا اہل بیت دا اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے اجے بھی پوچھنے حسین کیے، ماں حسین دی سونے دی دیئے اجے بھی پوچھنے حسین کیے، محبت کرے آجے ظاہر کرے آجے پیار محبت دن ذرا گونج پہ جائے، پتہ لگے درتے حسین پاک نال محبت کرنے والے بیٹھنے دھیان کرنا میرے وال توجہ کرنا، حسین ستران دا آوے آری، حسین سونا قرآن دا کاری، حسین سبران دا کاویاری، حسین سونا قرآن دا کاری، سب کچھ لٹا کے نہ کیتا سیئے اجے بھی پوچھنے حسین کیے کلا اسألکم علیہ اجرن الا المودۃ فی القربى
السلام علیکم.